میڈم، تے ہیٹر دی آپاں صلح کرانی، اوہ میں دو تنی ویکھی آکھی کھڑی کہ ساڈی صلح کراؤ۔ تے صلح کرانی ثواب ہیگا۔ تے آ جا، آپاں کرا دینے۔ ہاں، آ گئی۔ بلال، میں تے امی جاندے پئے آں دوسرا ہیٹر دی تے میڈم شکیلا دی صلح کراون۔ چلے جائیے؟ تے توں وی چل۔ چلو، چلدے رہنا۔ جتے بندے ہوئے، اوہناں درجہ ہوندا۔ ایہہ تاں نیکی اوہناں دی صلح ہو جاوے۔ چلو، ہے اینا محتاج جیہا، میڈم بابا چار آنے کما کمو تے لے آندی ہے، اوہنوں دیندی، چلو اوہدی صلح کرا۔ پتہ نہیں، میڈم آپ بڑی اوکھی پھردی ہے سائیں توں بغیر، تینوں پتہ، اوہنوں صلح کرا لئی۔ ہاں، نہیں، اوہدی زندگی میاں خراب ہوندی وی۔ نہیں، مذاق نہیں۔ بڑی مسے پھردی ہے ہیٹر توں بغیر۔ ہاں، اوہناں نوں سال ہو گیا ہے غریب۔ سال ہو گیا رسی توں تاں مسے، صحیح گل، پھردی ہے، کپڑے پاندی ہی نہیں۔ اوہ آہندی میں جدوں ہیٹر آیا اودوں ہی نہاونا میں۔ او کل میں ویکھیا ٹرپائن تے کپڑے دھوندی وی۔ تے نہاتی کونی ہونی۔ نہاتی۔ تے اوہناں دی صلح کرا سے تے مڑ نہاون دھون۔ چلو، صلح آئی نہیں۔ صلح پہلے میرے نال وی ڈیل کرو نا بھئی اوہناں دوواں گھراں توں آپاں کھانا کی؟ او کھانا کی، اوہناں مچا کھوانا دوواں نے۔ اوہناں دے صلح کرا لینے آں۔ سارے جنے رل مل تے اک گانا کر لے سناں دی صلح دی خوشی۔ خوشی توں اوہناں نوں اگر پاونی تاں ہے کوئی ٹیم ٹو۔ اوئے، اوہناں نوں پارٹی پا ساں وی ساریاں نوں اپنی جلیبی کھوا دے۔ چلو ٹھیک۔ ہاں، رل تے صلح کرا دے۔ جی، ایہہ میڈم نوں سال ہو گیا رسی نوں۔ صبح شام کبوتراں دا وی خیال کرنا پیندا تے روٹی وی پکانی پیندی ہے۔ میں تاں ذلیل ہویا پیاں، یقین کر جا۔ ایہہ تاں کوئی ایہہ بندہ ٹکرے جیہڑی میڈم نال میری صلح کراوے تے میرے کبوتراں دا وی دانا پانی کھلے تے نال میرا وی کھلے۔ ہیلو، او میاں صاحب، میں تینوں بھال بھال تے گھنٹہ ہو گیا تینوں بھالدا پھرنا۔ کی گل ہے؟ آ اودھر تیری میڈم نال صلح کرائیے، سمجھ آئی؟ اج بڑا موسم وی پیارا ہے، ٹھنڈا موسم ہے، کبوتراں نوں چھڈ شامی سنبھال لویں۔ تے پیارا موسم ہے، تہاڈی صلح کرانے تے اوئے توں چل یار، اے ویکھ۔ تہاڈی خوشی۔ منٹ مار، آ جا۔ بھائی جان، خوشی تے گانا ہونا ہے، نال جلیبی وی چلنی ہے۔ جلیبی وی؟ نہیں، جلیبی میڈم کول کھا لوے۔ او آکھاں پتہ لگ جاسی کیندے کول کھانے ہیں۔ نہیں، نہیں، میڈم کول کھانی رہے۔ تانوں پتہ میں ہن یار، ٹائم نہیں ہے، اٹھ منٹ مار گا، ٹائم نہیں ہے، جلدی۔ میں کبوتراں تے دانے لایا بھاؤ، میرے کول کوئی شے نہیں۔ چل ٹورے، ٹورے، ہیٹر آ، میں ہن لے آندا ہے، ٹھیک ہے۔ لے آندا ہے تے اینوں بھائی اکرم نوں وی سد لیو، وی آ گیا۔ جاندے پئے نے؟ او یار، میڈم نال ایہنے صلح۔ چنگی گل ہے، صلح کرائیے تے بڑی اچھی گل ہے۔ او تے بڑی اوکھی پھردی وچاری۔ او تے گن گن تے دینہہ کڈھدی پھردی تیرے پچھے۔ کنجرا، چل صلح کر لے اوہندے نال۔ کل اوہنوں میں ویکھیا، چھ واری تے کھل دے وچ بے ہوش ڈگی پئی، منہ توں پانی دے چھٹے مارے تے اکو ہی گل کیتی، ہائے ہیٹر، ہائے ہیٹر، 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 ہیٹر۔ ہائے میڈم، ہائے میڈم، لے چلو۔ مینوں پتہ توں وی قمیض سکاون نوں بڑا بے تاب پھرنا، چل تیری سکانا ہے قمیض۔ چلو، آ جاؤ، چلیے۔ چلو، چلو۔ سلام۔ ہاں جی۔ ٹھیک، شکر ہے اللہ دا، بہہ جا۔ بہہ، بہہ، تیری میں تیرے جانی لے آندے ویلے، مینوں پتہ توں اوکھی پھرنی اوہندے توں بغیر۔ تے میں لے آندے۔ کیہڑی چوانی؟ چلو، آ جا، بہہ جاؤ۔ نہیں، اینوں بلا تاں سہی۔ نہیں، میں تیرے پچھے وچارے ویکھ کتھوں لبھ لے، کھڈے دے وچ وڑا بیٹھا۔ میاں اکرم، آ میں اینوں لے آندا تے انہاں دے رل مل تے یار صلح کراؤ تے انہاں دے جپھی جُپھی پاؤ تے اک گانا کر لون، اس خوشی دے وچ سانوں وی نال وکھاون آودا گانا گونا تے شوق شوق پورا کرن آودا۔ ٹھیک ہے میاں، توں لے آندا اینوں تے انہاں دے صلح کرانے تے گانا گونا وی کرانے انہاں توں۔ تے خوشی دی گل ہے میاں، دو گھراں لڑیاں منائیے تاں۔ آپاں تاں بھائی من منے وی کوئی نہ کوئی شے کھانی ہے، سدھی گل ہے۔ پہلے کوئی شے کھواوے تے بعد تے نچن کدن تے شغل لا سکدے۔ آ میری گل سن، انہاں نوں اینی دیر ہو گئی ہے وچھڑیاں نوں، ٹھیک ہے؟ او جیہڑی کوئی دوانی چوانی کما تے لیاندا ہے گھریں، او اوہندے غم دے وچ ساریاں سگرٹاں پی جاندا ہے۔ ہاں، توں چھڑا بندہ کمائی جوڑدا ہوندا۔ نہیں، ایہنے کھے جوڑنی۔ مائی، میں تینوں کی دساں، ایہدے غم وچ تاں میرے آوے کپڑے وی کالے شاہ ہو گئے نے، چٹے سفید پاندا آیا۔ تے نیکی کیتی کر، رناں رکھن دا ول سکھو کہ اگر بڈھی کوئی گل کر ہی لوے تے بندہ ہٹی لے جاوے، چپ کر جاوے۔ آودیاں عزتاں لوکاں دے بوہاں تے نہیں چھڈی دیاں ہوندیاں۔ تینوں شرم نہیں آندی؟ مینوں ہن شرم کیہدی آوے، ماں پیو کول بیٹھی۔ چلو ہن اسی منت محتاجی کر تے منا دینے آں تینوں، تے پچھاں تے اگاں توں ایویں نہ کریں کسے دی دھی بہن۔ نہیں ہوندی ٹینشن۔ توں مینوں ایہہ دس پہلے، توں پریشان نہ ہو، جے اگر توں تیرے نال کوئی گل کرے تے ہن میں بیٹھی نہیں ہاں، میں اینوں لتراں دی بونگ دس تے چل اٹھی تیری جپھی پوائی دے نال، جے سلام ہی لے۔ ہیلو، کوڑے کناں والیا، اتاں ویکھ تے دوبارے تے تیری کوئی گل نہ سناں میں۔ نہیں سندی، پراں ہو تسی۔ ہلکا ہویا پھردا ہے۔ لے بھئی، جپھی پاندا پیا، میں کی کردا؟ دیا کڑیاں کھلیاں نے، سلام لے لے۔ نہیں، جپھی پا۔ بس سلام لے، اے راتی دے سلام لے، کڑیاں کھلیاں۔ سلام لے لے، توں جھوٹا۔ بس۔ لکھ لعنت۔ آ وے تیرے پچھے گوڈا وی کولی رنگا کرا لے۔ اے تیرے پچھے ہویا ای سارا کجھ۔ ہاں۔